برباد ہو جان. اس تو ایک تنگ دائرے چ اجازت دیتی. تھوڑا جہا کئی باری ضرورتیں بھی پیش آ جاتی ہیں. کوئی آدمی ایسے ملک چلا گیا مسلمان لڑکی نہیں ملتی یا کسی ایسی عورت کی محبت مبتلا ہو گیا, اللہ نے آخیا چل تم مرداں تے تھوڑا جہا اسی نرمی کر دینے. مشرکاں دی تے کافراں دی تے بالکل اجازت نہیں, اہل کتاب دی دے دینے. یہ چونکہ تازہ نبیاں دی امتاں کتاباں قیامت نوں منتے فرشتیاں نوں سارا نیکی بئی دا یہود نصارا. یہ قرآن پاک سورہ المائدہ. مگر وہ دے نال بھی بہت ساریاں خطرے دیاں گھنٹیاں بجا دی. شغل نہیں ہے جاندے اتنے اپنے لین نہیں نا کاغذ بناؤ لی کری جاندے عیسائی. ہاں آپ بھی نال عیسائی ہو کے شراباں پیندے خنزیر کھان لگ پیندے بے دین ہو جاندے. جس گل تو اللہ ڈرایا سی تے نکاح جڑا ہے میرا گھر ہے یہ ایک دوسرے تے اثر پینا ہے. اے سورہ مائدہ. والمحصنات من المؤمنات کہ مومن عورتاں چوں بھی پاک دامن. دیکھو جے گھر نوں دیندار بناؤن دا نا دیندا آکھیا نہ کہ ایماندار عورتاں کر لو. ایمانداراں چوں بھی آکھیا والمحصنات شریف پاک دامن لچیاں نہیں لیاونیاں نیک. والمحصنات من الذین اوتوا الکتاب من قبلکم تے تہاڈے تو پہلاں جنہاں نوں کتاباں ملیاں یہود اور نصارا انہاں دیاں پاک دامن لڑکیاں نہیں کر سکدی. بالکل جے کرنی تے کوئی شریف تے ہوے نچن ٹپن والی رقاصہ تے نہ ہوے انہاں تے بھی پابندی کہ پاک دامن. اذا آتیتموہن اجورہن جے انہاں دے مہر تسی دے دیو محسنین مگر نکاح دی قید چ لیاؤ. کھلی عیاشی دی اجازت نہیں, نکاح کر لو غیر مسافین بدکاری نہیں کرتے پھرنا ولا متخذ اخدان نہ چوری گرانے لاؤنے ہیں. اے اگے خطرہ. اجازت دیتی کہ چلو یہود نصارا بہت نیڑے آخر نبیاں نوں پہچان دے کتاباں دا پتہ قیامت دا بہت گلاں شریعت ساڈے نیڑے. خطرہ کچھ گھٹ گیا مگر اللہ اس تو غافل نہیں. پتہ خطرہ ਇਹਦਾ بھی بڑا یہود نصارا دا بھی ڈر بڑا. اگے فرمایا وَمَن یکفر بالایمان فقد حبط عملہ. جن عیسائی یہودی اور لڑکیاں نہ نکاح کر کے پھر انہوں نے پیار چاہ کے ہولی ہولی ایمان چھڑ دیتا تو کفر لیے چلا گیا لڑ گیا لے گئی وہ لڑکی وہ دنوں فقد حبط عملہ. ساری کمائی وہ عمر دی برباد ہوگی. وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ تے قیامت دے دن پر برباد ہونے آتے ہو گیا. اس تو جدن نے جانا نا جے انی ہمت ہے اینا ایمان پکا پہ تسی انہوں سجدے لیا سکتے جے جرت کرے ہو تے جے اگے ہی کھسکے جے نا اسلام تو بے وہی لے جو گی تو انہوں تے پھر پڑے پھر دے نیڑے کوئی نہ جائے ورنہ کفر چ مبتلا ہو جائے. اطلاع دیت کہ رشتہ ہی ہو سکتا تو انہوں کافر بنا دے. اور تاریخ اسلام میں دس دیجئے جنہ ساڈے مسلمان ملکوں میں غیر مسلم لڑکیاں نے تباہ کیتا جڑیاں نکاح لے. اکبر دے زمانے کچھ ایسے مولوی بھی اٹھ کھڑے ہیں نا ابو الفضل فیضی جنہوں نے ہندوؤں نے اہل کتاب بنا لیا. یہود نصارا تو گاہ لے گئے نا راجپوت راجے جڑے سے انہوں نے بچیاں لے آندیاں محلاں بت پرست محل سے بت پوجن. اور نتیجہ کی نکلیا پھر وہی سلطنت اسلامیہ جنہیں جھنڈے گڈے سی رسول اللہ دے دین دے اکبر کافر ہویا. پھر یہ ہی اپنی بیویاں جودا بائی اور آکھے لگے علانیاں پھر رسول اللہ گالاں کڈیاں کعبے نوں پیر کر کے ستا خنزیر محل دے تھلے بناتے کہ سویرے زیارت کرو اور صاف صاف کیا کہ محمد اور احمد ایک اہم قادم. اللہ جس گل کی دعائی دیتی سی بھی جے کرو گے تو نتیجہ کی نکلنا پھر میرا صرف یہ ابھی تسی مباشرت کر چڑنی ہے بربادی ہو گئی. اور یہ عثمانی سلطنت جڑا سی رونے کہ مصطفیٰ کمال اور خلافت ختم کرتی وہ خلیفیاں کا پٹھا تو پہلا بہ گیا کہ یہودی لڑکیاں محلہ چ آ گئیاں جنہوں نے ایک راز دسیا. ساری جاسوسی مسلمانوں کی انہوں بیویاں نے کی اور کنیا وزیراں امیراں خاندان انہوں نے جاسوس بناتا مسلمانوں چوں ہی سلطنت کا پٹھا بہ گیا. ایسی وڈی سلطنت جڑی پوری دنیا جھنڈا ترکاں دا لہراوندا سی اور مسلمان انہوں نے صوبے سے اشارہ ہوندا سی خلیفے دا فوجاں چل پئیاں یورپ کمبدا سی برباد کر کے رکھ دیتا. اس تو اللہ پاک فرماوندا میں نمازاں روزے حج زکات رسول اللہ دے چھڑتی جاپے دسدے رہن گے مگر نکاح طلاق دے مسئلے میں آپ بیان کی. میں پتہ بھی بنیاد اگر گڑب ہوئی چون خلطی ہوگی سلوک خرابی ہوگی برباد ہو جائے. یہ آئلی زندگی جڑی اپنا گھریلو یہ ٹھیک کرو بالکل پاکیزہ زندگی گزارو اللہ رسول کی مرضی کے مطابق پھر تسی سمجھو سب تو بڑا دینی